آل طائف دا ایک وفد پاک پیغمبر دی خدمت اسلام قبول کرن واسطے وارد مدینہ ہویا. حضور اسی مسلمان ہوندے اور پیغمبر فرمائے ٹھیک ہے تواڈی ساڈی جنگ ہے اسی دو تک اگر اسلام قبول کر دے ہو تو پھر جنگ ساڈی تواڈی کئی سمجھ آئیے گل. آکھن لگے حضور کچھ ساڈیاں شرطاں بھی ہیں اسلام قبول کرن واسطے کچھ اساڈیاں شرطاں بھی ہیں انہاں دے تے بھی غور و فکر فرما لو. پاک پیغمبر فرمائے ہاں کہ شرائط نے. آکھن لگے پہلی شرط یہ ہے جو 1 سال تک ساڈے بت نہ بنیا ہے. حضرت فرمائے یہ تو نہیں ہو سکتا اسی کسی بت دی بقا دو تو 1 لمحے واسطے بھی راضی نہ. آخر لگے بات کچھ دران دے 10 مہینے 8 مہینے 6 مہینے. جی پاک پیغمبر نہیں فرمائے دے نہیں 1 لحظے واسطے بھی کسی بت نو نہ ران دے دے. آخر لگے پھر اے مہربانی کریا ہے جو آپ توڑیا ہے آسان بنن دا حکم نہ دے آئے. حضرت فرمائے دے چلو ٹھیک ہے اے عبادت بت بنن والی اسی آپ ہی کر لساں جی تو ان تکلیف نہ دیں دے. دوئی شرط کے نے آکھن لگے سارے کام اسلام دا مطابق کرساں اے نماز معاف فرما دے. نماز معاف فرما دے. اتھا حضرت نے نہیں آکھے جو کیوں پہ آتے ہو. حضرت فرمائے دیں میرے سامنے اٹھ ونجو تسی کون ہوندے ہو بغیر نماز دا مسلمان بنن والے. میں تواڈی طرف وہ مرد بھیجے سا جیڑا تواڈے مرداں نو قتل کرے سی تے عورتاں تے بچے نو گرفتار کر کے میرے سامنے لے آسی. تسی کون ہوندے ہو بغیر نماز دا مسلمان بنن والے. تسی کون ہوندے ہو بغیر نماز دا مسلمان بنن والے. کچھ بندے تے تڑپے جو حضور میں ہو سا چونکہ فتح دی خبر آئی نا. ہاں فتح دی خبر دوتے تے وقت سارے دے سارے بھڑک دے آئے نا بھئی متا سن اے اعزاز نصیب ہوندہ ہوئے. جی کچھ داکھن لگے میں ہو سا پاک پیغمبر فرمائے دے نہیں نہ تو تے نہ او. حضرت امیر دی طرف اشارہ کر کے فرمائے دیں جو بے نمازاں دا قاتل او. بے نمازاں دا قاتل علی ہے. جی اگر اے لوگ بغیر نماز دے مدعی اسلام بن دین تو میں انہاں دی طرف بھیجے سا علی نو جیڑا انہاں نے مردہ نو کرے سی قاتل اور عورتہ اور بچے نو گرفتار کر کے تو میرے سامنے لیا. لوڑ تا ہی پاک پیغمبر نو سمجھائیے گل دی. پاک پیغمبر نو اس بندے دی بھی لوڑ آئی تو مال دی بھی ضرورت آئی. تو طائف والے مالدار بھی آئے رئیس بھی آئے جی تو افرادی قوت بھی آنا ہے. ایک نماز سمجھائیے گل دی ایک نماز جی ایک کوئی ہلکی پھلکی شے ہوندی تو پاک پیغمبر آدھے چلو ٹھیک ہے نماز نہ پڑھے مسلمان تو ہو ونجو. جی مسلمان تو ہو ونجو ساری قوت ود ہے پیسہ تو خزانے دے وچ آوے جی تو افرادی قوت بھی بنے. اگر نماز اتنی کمزور تو ہلکی پھلکی ہوندی تو پاک پیغمبر بغیر نماز دے ہی آل طائف دے اسلام نو قبول فرما لیندے لیکن قبول نہیں فرمایا. جو سن تو آڈے ایسے اسلام دی لوڑ نہیں جسے نماز نہ ہوئے.